السلام علیکم جی۔ اج 21 اپریل سن 2025 تے دن منگل دا۔ فراڈیے میرے ناں the fake account بنا کے فیس بک دے اتے لوکاں کولوں پیسیاں دا مطالبہ کردے نیں پئے کہ میں اویس گھمن سیالکوٹی آں۔ اور حیرانگی آلی بات وی اے، شرمندگی آلی بات وی اے۔ اگر تہانوں کوئی بندہ ایہہ آکھے کہ میں اویس احمد گھمن بولنا پیا یا اویس گھمن سیالکوٹی بولنا پیا تے میں تیرے نال کجھ پیسیاں دا لین دین کرنا چاہنا، اوہنوں فوری طور تے آکھو کہ ساڈے نال ویڈیو کال تے آ۔ جدوں تسی ویڈیو کال تے آن دا آکھو گے تے جیہڑا وی فراڈیا ہوئے گا، فیک ہوئے گا، نس جائے گا۔ میرا نمبر اے، واٹس ایپ the number وی اور میرا کال the number وی، 0347 780 8288۔ میرا ایہہ اپنا پرسنل نمبر اے۔ اگر کوئی فراڈیا آکھے کہ میں اویس گھمن سیالکوٹی آں تے اوہنوں آکھو کہ ایس نمبر توں سانوں میسج کر، نس جائے گا۔ ہر بندے دا لین وی ہوندا اے، دین وی ہوندا اے۔ دنیا تے بنیا چلدا پیا۔ اور بندے بندیاں دے نئیں، حکومتاں حکومتاں دیاں، ملک ملکاں دے قرضئی نیں۔ یعنی کہ ملکاں دا ملکاں نال لین دین اے۔ لین دین دا میں نئیں آہندا کہ نئیں ہوندا اے، کوئی ایڈی بڑی بات نئیں، ایہہ عام بات اے۔ مگر میرے ناں دے ٹک ٹاک دے اتے فیک اکاؤنٹ بنے، لوکی میریاں وائس لا کے، ویڈیو بنا کے ویو لے رہے نیں، فالوور اکٹھے کر رہے نیں، وغیرہ وغیرہ، کوئی اعتراض نئیں۔ مگر جدوں کوئی ایس طرح دی دو نمبری کرے، میرے ناں the fake account بنا کے کوئی بندہ کوئی ایسی پوسٹ، ایسی تحریر، کوئی ایسی بات اپلوڈ کردا اے، کوئی نازیبا بات، اخلاقیات توں گری ہوئی بات، مذہبی اور، کی ایہنوں آہندے نیں، شدت پسندی آلی بات، میں ایہدا ذمہ دار نئیں۔ میری اج دی ایس ویڈیو توں بعد اگر تسی کسے نال کسے قسم دا کوئی لین دین کر کے مینوں آکھو کہ اساں مطلب ایس نمبر تے ایس بندے نال تہاڈی وجہ توں لین دین کیتا، تے میں ایس چیز دا ذمہ دار نئیں، ذمہ دار تسی خود ہووو گے۔ جدوں وی تہاڈے نال کوئی بندہ میرا ناں لے کے لین دین دی گل کرے، اوہنوں فوری طور تے آکھو کہ جے اگر توں اویس احمد گھمن ایں، اگر توں اویس گھمن سیالکوٹی ایں، تے ساڈے نال ویڈیو کال تے آ، یا وائس میسج کر، یا کال تے گل کر۔ میری آواز تسی جاندے او، پہچاندے او۔ جدوں تسی اوہنوں کال دا آکھو گے، میسج دا آکھو گے، ویڈیو کال دا آکھو گے، جیہڑا وی فیک بندہ ہوئے گا، نس جائے گا۔ سو میں آہنا ایس طرح دے فراڈیاں نوں شرمندگی دا سامنا کرنا پئے گا اور اوہناں نوں ایس چیز دا احساس کرنا چاہیدا اے کہ کسے وی بندے the fake account بنا کے اگر اسی ایس طرح کراں گے تے کل نوں ساڈے نال کی بنے گا۔ سو قانونی طریقے دے نال FIA اور سوشل میڈیا دے متعلق جو قانون بنے نیں، اسی اوہ حق رکھنے آں کہ اسی باقاعدہ کارروائی کر سکنے آں۔ اور کوئی وی فیک اکاؤنٹ تہانوں نظر آؤندا اے، رپورٹ کریا کرو۔ ہاں جی، جو تہانوں پتہ لگے کہ ایہہ بندہ فیک اے، دو نمبر اے، غلط بیانی کر رہیا اے، اوہنوں رپورٹ کریا کرو، بلاک کریا کرو، شکایت کریا کرو۔ سو ہر بندے دا حق اے کہ اپنا قانونی، شرعی، ہر لحاظ دے نال، اخلاقی طریقے دے نال اپنا دفاع کرے۔ قانون وی، شریعت وی اجازت دیندی اے۔ جے میری گل چنگی لگے تے اگے شیئر لازمی کریو، تھلے کمنٹ وچ اپنی رائے دا اظہار ضرور کریو۔ کل تک اجازت دیو، ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔